بسم اللہ الرحمن الرحیم توبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چکر، کہہ دیو آمین۔ در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چکر، کر کرم دی بارش ہر کہتے، ساڈے سینے بغض تو صاف چکر، تے محروم نہ کرے سانو رحمت تو، محروم نہ کرے سانو رحمت تو، اج اپنی رحمت خاص چکر، اے سچ ہے اسی مجرم ہاں، اے سچ ہے اسی مجرم ہاں، تیرے بندے ہاں، سانو معاف چکر۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، ذی وقار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک 17 رمضان 2021، اللہ تعالیٰ نے ایک مرتبہ پھر تساں احباب دی زیارت دا موقع عطا فرمایا۔ رمضان المبارک بڑی تیزی نال ساڈے کولو جدا ہو رہے ہیں، نصیبہ مقدرہ دی بات ہے، دوبارہ رمضان المبارک دیاں سعادتاں پتہ نہیں حاصل ہونیاں نے کہ نہیں۔ اپنے دائیں بائیں، اپنے محلے، اپنے گاؤں، اپنے شہر، اپنے علاقے دے اندر دیکھو، پچھلے سال کئی ایسے پیارے جنہ ساڑھے نار رل کے رمضان المبارک دیاں سعادتاں حاصل کیتیاں آج نظر نہیں آ رہا ہے۔ کل دی بات ہے، خطیب شیعہ، وکیل صحابہ، ختم نبوت دے عظیم سپاہی، قرآن و سنت دے بہت بڑے دائی اور اہل حدیث اسٹیج نو قرآن پاک دا پڑھن دا ایک نیا لب و لہجہ دین والے
خوبصورت انداز میں لوگوں تک قرآن پاک پہنچانے والے حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی جو کہ کل حیات سن آج اللہ نو پیارے ہو گئے نے. دعا کرو اللہ تعالی حضرت قاری صاحب دیاں آخرت دیاں منزلہ آسان فرمائے. اللہ تعالی یقیناً انہاں ساری زندگی ختم نبوت دا کام کیتے، اللہ دی توحید دا پیغام دیتے، عظمت صحابہ دا پیغام دیتے، اور خاص کر فرمایا کردے سن میں اپنی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت دل لگا کے بیان کیتی ہے، جدی وجہ کر کے اللہ تعالی نے مینوں عظمت عطا کیتی ہے. پھر اللہ تعالی نے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت دا جھنڈا لہران دا مولے پائے. اج 17 رمضان ہے، 17 رمضان ہی ماں عائشہ دے وفات دا دن ہے، اور آج حضرت قاری صاحب دے وفات دا دن ہے. اللہ انہاں دی آخرت دیاں منزلہ آسان فرمائے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، اور جتنیاں بھی خدمات نے اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. یقیناً اہل سنت والجماعت بالخصوص اہل حدیث لوگاں واسطے یہ بہت بڑا صدمہ ہے. حضرت قاری صاحب رحمت اللہ علیہ فرمایا کردے سن میں نبی پاک دی ختم نبوت دی خاطر اپنے جسم تے کوڑے برداشت کیتے نے. ختم نبوت دا مجاہد، کتاب و سنت دے دائی، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، آخرت دے معاملات آسان فرمائے. میں بات تے کر رہا سا یہ نصیباں دی گل ہے، مقدراں دی گل ہے، پتہ نہیں دوبارہ رمضان المبارک دیاں سعادتاں حاصل ہون گیاں کہ نہیں. رمضان المبارک دے جڑے ایام گزر گئے سو گزر گئے، جڑے بقیہ 12 یا 13 دن باقی نہیں. میری دعا ہے اللہ تعالیٰ انہاں دنوں دے اندر اپنے سامنے چکن دی توفیق عطا فرمائے، اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرمائے. اور آج دا خطبہ جمعہ گناہوں سے معافی، گناہاں تو توبہ. انسان دنیا تے رہندیاں کمیاں کوتاہیاں، کوئی نہ کوئی زیادتی، کوئی نہ کوئی ظلم، کوئی نہ کوئی گناہ ہو جاندے. اللہ تعالیٰ بڑا مہربان ہے، اگر بندے کو گناہ ہو جاندے تے اللہ تعالیٰ کو بندہ معافی منگ لیندے، کائنات دا رب اپنے بندے نو معاف کر دیندے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا، حدیث پاک پیش کرن تو پہلا ایک دو باتاں کرنا ضروری سمجھنا. توبہ دے حوالے نال 3 باتاں دا جڑا بندہ گناہ کر لے 3 باتاں دا خیال رکھنا چاہیے. اگر گناہ دا تعلق اللہ دی ذات نہ لے، پھر سب تو پہلا جڑا گناہ کر بیٹھے فوراً انہوں چھوڑ دے. دوسرے نمبر تے اپنے گناہ تے نادم ہو جائے، اور تیسرے نمبر تے اللہ تعالیٰ کو سچی توبہ کرے کہ آئندہ اے گناہ میں کراں گا نہیں. اے او گناہ اے جدا تعلق رب دے نال ہے، تے اگر اس گناہ دا تعلق رب دی مخلوق نالے او دیاں 3 شرطاں اے نے. تے چوتھی شرط اے وے کہ جدے نال زیادتی کیتی ہے او دے کولوں معافی منگے، کسے دی عزت اچھالی ہے، کسے تے الزام تراشی کیتی ہے. اے 4 شرطاں نے او دے واسطے. رب کولوں پکی سچی توبہ کرے، او گناہ ہمیشہ ہمیشہ واسطے چھڑ دے. جڑا گناہ کیتے او دے تے نادم ہو جائے، تے جدے نال زیادتی کیتی ہے او دے کولوں معافی مانگ لے، انہوں راضی کر لے. انہوں توبہ کہندے نے، انہوں کہندے نے گناہ تو معافی منگنا. تے جدو بندہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر آ کے رب کولوں معافی مانگ دے، اللہ تعالیٰ اپنے دروازے تے آئے اپنے بندے نو خالی نہیں موڑدا. دنیا دارے ایک باری ناراض ہو جائے، انہوں منانا مشکل ہو جاندے، بندہ بڑے ترلے پاندے، بڑے واسطے پاندے، لوگ معاف کر دیندے نے پر دل وچوں گل گواندے
نہیں، لیکن اللہ تعالی دی بارگاہ دے اندر بندہ جدو آندے اللہ دے سامنے سر جھکاندے آنسو بہاندے اللہ تعالی اپنے بندے دے آن دی قدر بھی کر دے گناہ بھی معاف کر دے اور اللہ تعالی اپنے بندے پہ رحمتاں بھی فرماندے۔ آئیے سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا جڑا میرا بندہ میرے دروازے تے آ جاندے معافی مانگ لیندے توبہ کر لیندے توبہ کرم دے بعد نیک عمل شروع کر دیندے تے کائنات دا رب ایدے گناہاں نوں معاف ہی نہیں کردا بلکہ اللہ تعالی اپنے بوئے تے آن دا قدر کردا اے۔ اللہ تعالی اپنے دروازے تو معافی منگن دا قدر کر دے۔ اللہ تعالی اپنے گناہاں تے نادم ہون دی وجہ کر کے اپنے بندے تے کرم کر دے۔ اللہ فرماندے نے فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ فرمایا سی اپنے بندے دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر دینے آ۔ معافی منگیے اے گناہ کیتا ایک جدوں معافی منگنی اللہ گناہ نہیں رہن دیندا نیکیاں بنا دیندے۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ کائنات دا رب بڑا بخشن والا بڑا مہربان ہے۔ اللہ دے قرآن دے کار مقام اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا تواڈے اندروں جیڑا بندہ وہ گناہ کر بیٹھا ہے دھیان کریا جے توجہ کریا جے آج ہر بندہ گناہگار ہے کوئی نہ کوئی غلطی ہو جاندی انجانے جانے دے اندر کمی کوتاہی ہو جاندی ہے۔ اللہ دے در تے آ جا جے گناہ کر بیٹھا رمضان المبارک دا مہینہ ہے اللہ اکبر اللہ اپنے بندیاں نوں معاف پیا کر دے آ جا اللہ دے در تے آ جا اور رب دا پیغام سننا اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ واڈے اندروں کسی بندے نے اگر کوئی گناہ کر لے اپنی جان تے ظلم کر لے ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ رب دے در تے آ جا اپنے گناہاں دیاں معافیاں مانگ لے تے تو جدوں بھی آئے گا رب دے دروازے تے یجد اللَّهَ غَفُورًا رَحِیمًا۔ اللہ تعالی اپنے بندے نوں اپنے دروازے تے آئے خالی نہیں موڑدا اللہ اپنی رحمتاں کردا جدوں بھی رب دے بوئے تے آئے گا رب نوں بخشن والا مہربان پائے گا۔ اللہ دے قرآن دا کار مقام اللہ فرماندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أنفسهم لا تقنطوا من رحمة الله اللہ اکبر اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر میں پہلے بھی کئی مرتبہ بیان کر چکے جتھے لفظ کل دا استعمال کیتا ہے مخاطب اللہ تعالیٰ نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नु फरमाए। ते अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर जिथे भी लफ्ज़ कुल दा इस्तेमाल फरमाया बड़ा अहम मसला बयान कीता, बड़ा जरूरी मसला बयान कीता। इथे भी अल्लाह ताला ने एक अहम पैगाम दिते, मुखातब अपने पैगंबर नु कीते ते कायनात दे लोगां नु पैगाम दिता है। अल्लाह फरमांदे ने कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। फरमाया मेरे महबूब जी मेरे बंदियां नु कह दो या इबादी अल्लज़ीना असरफू। कैसियां रब दियां रहमतां ने, तो रब दियां नाफरमानियां भी करने ते फिर भी रब कहंदा या इबादी अल्लज़ीना। तू शराबां भी पीने रब फिर भी कहंदा पे या इबादी अल्लज़ीना। तू ज़िना भी करने रब फिर भी कहंदा पे या इबादी अल्लज़ीना। तू रिश्वत भी लई जाने, मिलावट भी कीती जाने, तू कत्ल भी कीती जाने, धोखे भी कीती जाने, रब फिर भी आवाज़ां लगांदा पे या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम। फरमाया सोनिया मेरे बंदियां नु कह दियो जेड़े बंदियां ने मेरे बंदियां ने जेड़े मेरे बंदियां ने अपनियां जानां ते जुल्म कर रहे, अपनियां जानां ते ज़ियादतियां कर लियां ने, गुनाह करन दे बाद गलती होने दे बाद रब दी रहमत तो ना उम्मीद नहीं जे हो जाना। अल्लाह तक़नतू मिन रहमतिल्लाह। अल्लाह की रहमत तो ना उम्मीद नहीं जे होना। अल्लाह को अकबल। इस आया मुबारक दा शाने नुज़ूल के आ गए मेरे पैगंबर तशरीफ फरमा ने। मक्के दे कुछ काफर आए ने, इन्हां कत्लो गारत बड़ी कीती है ते बड़े गुनाह कीते हुए ने। कहंदे ने सोनिया तेरा दीन बड़ा चंगे, तेरा दीन कर लिहाज नाल बड़ा प्यारे, पर असी गुनाह इन्ने को कर बैठे हां, साडे गुनाह माफ होणगे कि नहीं। मेरे पैगंबर फरमाते ने रब दे दर ते आडो, अल्लाह दी रहमत तो ना उम्मीद ना हो, अपने गुनाहां दी माफी मंगो, अल्लाह तुहाडे गुनाह माफ कर देगा। ला तक़नतू मिन रहमतिल्लाह। रहमत दा दरिया इलाही ते हर दम वगदा तेरा, रहमत दा दरिया इलाही ते हर दम वगदा तेरा। जे एक कतरा बख़्शे सानू, जे एक कतरा बख़्शे मैनू ते कम बन जांदा मेरा। ते जे मैं वेखा अपने अमलां वल्ले ते कुछ नहीं मेरे पल्ले, जे मैं वेखा अपने अमलां वल्ले ते कुछ नहीं मेरे पल्ले, ते जे मैं वेखा तेरी रहमत वल्ले ते फिर बल्ले बल्ले बल्ले। ते एक गुनाह मेरा लोकी वेखण ते देवण देश निकाला, 100 गुनाह मेरा अल्लाह वेखे ते पर्दे पावण वाला। अल्लाह दा
कुरान फरमाया कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। फरमाया सोनिया कायनात दे लोगां नूं ऐलान कर दियो या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाह। अल्लाह दी रहमत तो ना उम्मीद नहीं होना। इन्नल्लाह यग़फिरुज़्ज़ुनूब जमीआ। अल्लाह ताला बड़े बंदियां दे सारे गुनाहां नूं माफ कर देंदा है। एक और मुकाम अल्लाह दे कुरान दा अल्लाह फरमांदे ने नब्बे इबादी अन्नी अनल गफूर रहीम। और मैं सोनिया मेरे बंदियां नूं कह दियो मैं बड़ा माफ करने वाला वां, मैं बड़ा मेहरबान वां। अल्लाह अकबर कुरान पाक दे मुतअद्दिद मुकामात तैनूं बुलांदे पै ने। आडा बड़ियां गलतियां करनियां ने, बड़े गुनाह कर लेने, रब कोल माफियां मंग ले, अल्लाह माफ करने वाले। अल्लाह अकबर एक दो बातां जरूरी तौबा दे हवाले नाल सब तो पहला अगर किसी भैन भरा नाल, किसी रिश्तेदार नाल, किसी महल्लेदार नाल, किसी मुसलमान भरा नाल ज़्यादती कर बैठे आज ही दुनिया ते माफी मंग ले। मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा दुनिया ते किसी मुसलमान भरा ते जुल्म कर लेंदे, दुनिया ते अपना मामला निपटा ले, कयामत वाले दिन दिरमो दिनार नहीं काम आने, कयामत वाले दिन पैसे नहीं काम आने, कयामत वाले दिन होएगा कि जिहदे नाल ज़्यादती कीती होई तेरियां नेकियां ओनू दे दित्तियां जाणगियां ते अगर नेकियां ना होइयां ते ओदे गुनाह तेरे ते डाल दिते जाणगे। ऐ दुनिया ते रह करके अल्लाह कोलों माफियां मंग ले, अल्लाह कोलों तौबा कर ले। ते गुनाहां दियां माफियां किवें मंगियां जांदियां ने? मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी हज़रत उक़बा बिन आमिर रज़ियल्लाहु तआला को बयान करदे ने। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी फरमांदे ने मैं नबी पाक दी खिदमत दे अंदर हाज़िर होया वां, मैं अर्ज़ां कीतियां सोहणिया दसो ना नजात के सीध दे अंदर है, कामयाबी के सीध दे अंदर है। नबी पाक ने तीन बातां इरशाद फरमाइयां। आप फरमांदे ने अमसिक लिसाना का, अपनी जुबान अपने कंट्रोल के अंदर रखा कर, वालिया साका बैतों का, अपने घर के अंदर रहा कर, फजूल घरों बाहर ना निकलिया कर। वाबकी अला खतीअती का, अपने गुनाहों नूं याद करके रोया कर, अपने गुनाहों नूं याद करके आंसू बहाया कर। अल्लाह को अकबर वह जुगता याद करने वाले, वह गाने याद करने वाले, तरह तरह के स्टेटस लगाने वाले, कदी अपने गुनाहों नूं याद कर लिया कर। तू 30 साल दो गए, तू 40 साल दो गए, तू 50 साल दो गए, तू 60 साल दो गए, तेरी जिंदगी के अंदर नेकियां किन्नियां कोने ते गुनाह किन्ने कर छड़े ने। अगर तू हिसाब करन बैठ जाए अल्लाह दी कसमें रब दे सामने रोंदा रवे, अपने गुनाहां दी माफी मंगदा रहे। वाबकी अला खतीअती का, वाबकी अला खतीअती का, कदी इंज दा मंजर बनाया करना, इंज दा माहौल बनाया करना। रात दा वक्त होए, मुसल्ला होए, तैनू तेरा बाप वेखण वाला ना होए, तेरी मां वेखण वाली ना होए, तेरे भरा वेखण वाले ना होण, तेरे महल्लेदार वेखण वाले ना होण, अल्लाह दे दरवाजे ते आके बह जा मालिका कोई नहीं वेंदा पिया, मैनू पता है या तैनू पता है मैं जेड़े तनका गुनाह कीते ने या लोगों दे सामने गुनाह कीते ने। अल्लाह को अकबर मालिका तेरे दर ते आके बैठा वा, तू आपे फरमाने मेरे दर ते आया बंदा खाली नहीं जांदा। अल्लाह मैं अपने गुनाहों ते नादम हां, मैं अपने गुनाहों ते शर्मिंदा हां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हबीब किबरिया जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جدو بندہ رب دے دروازے تے آ جاندا ہے اینے کر کے اللہ دے سامنے اکھاں دندروں آنسو بہاندے ایدی اکھ دندروں پانی دا قطرہ نکل دے ایدے رخساراں تے ڈگ دے ایدے رخساراں تے ایدے آنسو دا قطرہ گر دے اے آنسو دا قطرہ باپ دے اندر صاف کر دے اللہ ایدی زندگی دے سارے گناہ پہلا معاف کر دیندا ہے اللہ اکبر آتے سینا رب دے دروازے تے آ کے کدی معافی مانگتے سینا کدی انج دا منظر بناتے سینا میں تے معافی دا مولا طلبگار گا میں گناہگار گا میں گناہگار ہاں میں تے معافی دا مولا طلبگار گا میں گناہگار ہاں میں گناہگار ہاں میرے مولا تو غفور رحیم بڑا میں پہ کر دے کرم تو کریم بڑا میری بخشش چکر میری بخشش چکر میں خطا کار گا میں گناہگار گا میں گناہگار گا میں تے معافی دا مولا طلبگار گا میں گناہگار گا میں گناہگار ہاں آواز آتی ہے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا جدوں بھی آئیں گا اللہ تے در تو خالی نہیں جائیں گا اللہ تینوں معافیاں عطا کر دے گا ایک گل اپنے ذہن دے اندر بٹھا لے مینوں رب دی قسم تو اپنے بھرا کول جاویں بار بار معافی منگے تیرے کولوں کتا جاندا ہے تو اپنے رشتہ دار کول جا کے معافی منگے او تیرے کولوں کتا جاندے تو اپنے کسے سجن بیلی کول معافی منگے ایک واری معاف کر دے دوسری واری معاف کر دے تیسری واری معاف کر دے تے چوتھی واری کہندا یار تیرا تے کام ہی انج دے میں تیرے نال نہیں چل سکدا تو میرے مطابق نہیں تو میرے مزاج دا نہیں اے دنیا دے لوگ نے جڑے اپنے غصے تے دار کر دیندے نے تے تو جدوں بھی رب دے دروازے تے آئیں گا اللہ فرماندے نے میرے بندیا میری زبان وچوں کدی نہیں سنے گا کہ روز ہی آ جانے بلکہ رب اپنے دروازے تے آئے بندے نو ویکھ کے خوش ہوندا ہے رب ناز کر دے میرا بندہ آیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے نبی پاک نے فرمایا والذی نفسی بیدہ مینوں قسم ہے اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم اگر تسی گناہ کرنے چھڑ دیو تے اللہ تعالی تواڈی جگہ تے ایسی قوم لے آئے جڑی گناہ بھی کرے تے اللہ کو معافیاں بھی منگے اللہ کو اکبر اللہ اس حدیث دا مفہوم ہے کہ رب نو چنگا لگ دے کہ میرا بندہ غلطی کر کے میرے در تے آ کے شرمندہ ہوئے میرے در تے آ کے نادم ہوئے اور نبی پاک فرماتے ہیں کل بنی آدم خطاؤن پوری آدم دی اولاد خطا کارے گناہ گارے وہ دے کولوں کوئی نہ کوئی گناہ ہو جاندے وہ دے کولوں کوئی نہ کوئی غلطی ہو جاندی ہے تے بہترین او بندے جڑا اپنے گناہاں دی رب کولوں معافی منگدا رہندے اپنے گناہاں دی توبہ کردا رہندے اللہ کو اکبر اللہ رب دے در تے آندا جدوں بندہ توبہ کرن واسطے نبی پاک نے مثال دے کے سمجھایا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس رضی اللہ عنہ کو بیان
بیان کرتے ہیں نبی پاک فرماندے نے توبہ تے بندے دی مثال انجی ہے جویں کوئی بندہ سفر دے اندر نکلے چلدے تھک گیا ہے ایک سب جناب درخت دے نیچے تھکاوٹ دی وجہ کر کے اپنی سواری بن دیتی ہے آپ آرام پیا کر دے بیدار ہویا نہ دیکھیا نہ سادو سامان نہ سواری تے پریشان ہو گیا اللہ اکبر اللہ دوبارہ پریشانی دے عالم دے اندر اوتھے ہی لیٹ گیا پھر دوبارہ بے جناب بیدار ہویا نا سواری بما سادو سامان موجود ہے تے ایڈا خوش ہوئے انہوں خوشی دے اندر آ کے پتہ ہی نہیں چلیا ایک کہنے لگیا اللہم انت عبدی وانا ربکا اللہ تیرا لاکھ شکر ہے اللہ تو میری سواری لٹا دیتی تو میرا بندہ ہے میں تیرا رب انہیں خوشی دی عالم دے اندر کہنا تے سی کہ میں تیرا بندہ تے تو میرا رب ہے کہندے تو میرا بندے تے میں تیرا رب خوشی دے عالم دے اندر جویں اے خوش ہوندا پے ایویں اللہ دے در تے جدوں گناہگار آ کے توبہ کردا ہے اللہ تعالی اپنے بندے تے میرا دی ہوندا ہے اللہ اکبر اللہ آئیے حدیث پاک سماعت فرمانا گناہ جتنے بھی ہو گئے نے غلطیاں جتنیاں بھی ہو گئیاں نے رب کو معافی منگیا کر اللہ دے دروازے تے آیا بندہ خالی نہیں ہو جاندا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ 99 قتل کر چکے ہیں 99 قتل کر چکے آئے تے اج گناہ کر کر کے اک گئے گناہ کر کر کے اک گئے تے دل کیتے کیوں نہ ہوئے رب کو معافی منگ لواں اپنے گناہاں دی توبہ کر لواں لوگاں نو کہن گیا یار میں کو عالم دین دسونا کو نیک بندہ دسونا جدے کول میں چلا جاواں تے اپنے مسئلے دا حل پوچھ لواں چلدا ایک راغب کولے چلا گیا بہت بڑا عالم وقت دا اللہ تے جا کر کے کہن لگیا یار میں 99 قتل کر چکیا ہاں مینوں دسنا میں رب کو توبہ کرنا چاہنا وا اپنے گناہاں دی معافی منگنا چاہنا وا میرے گناہ معاف ہون گے کہ نہیں میں جڑے قتل کیتے نے تے رب کہندا ہے جا چلا جا تیرے گناہاں دی معافی کوئی نہیں رب تینوں معاف کوئی نہیں کرنا انہیں تلوار پکڑی ہے تے راغب دا سر وی تن تو جدا کر دیتا ہے 100 بندے دا قاتل پر دل نو چین کوئی نہیں دل نو آرام کوئی نہیں جدوں دلوں بندے نو اے تڑپ لگ جائے کہ میں رب کو معافی منگنی ہے انہوں گناہ نہیں کرنا پھر انی دیر تک بندے تے دل نو سکون نہیں آمدا جنی دیر تک بندہ توبہ نہیں کر لیندا جنی دیر تک بندہ گناہاں دی معافی نہیں مانگ لیندا ایک اور بندے کول گیا یار مینوں کوئی ایسا بندہ دسو نا جیڑا بندہ میری صحیح رہنمائی کر سکے لوگاں کہیا ہاں پلا بستی دے ول چلا جا اوتے نیک لوگ رہندے نے تے اوتھے ہی رہنا ہے واپس نہیں آنا جتنے تو رہنے اے علاقہ بڑا خراب ہے ماحول دا بڑا اثر ہویا کردا ہے بندہ چنگیاں کول رہندے چنگا ہو جاندا ہے پیڑیاں کول رہندے بندہ پیڑا ہو جاندے صحبت چنگی اختیار کریا کر شرابیاں نال یارانہ نہ لایا کر زانیاں نال جرانہ نہ لایا کر فلماں تے ڈرامیاں والیاں نال یارانہ نہ لایا کر ورنہ کل قیامت دا دن ہوئے گا پچھتاویں گا تے کہیں گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اے کاش دنیا تے میرا یارانہ چنگا چنگیاں لوگاں نال ہوندا نمازیاں کول بویں گا نمازی بن جائیں گا حیا والیاں کول بویں گا حیادار بن جائیں گا قرآن پڑھن والیاں کول بویں گا قرآن پاک پڑھن والا بن جائے گا اے نیک بندہ کہن لگیا یار اس بستی وال چلا جا اوتھے نیک لوگ رہندے نے تے اوتھے ہی رہی مڑ کے نہ آئی اللہ اے ارادہ لے کے توبہ دا ارادہ لے کے
اپنا پنڈ چھڑ کے اس بستی وال جا رہا ہے. اللہ کو اکبر. رستے دے اندر پیغام اجل آ گیا ہے, رستے دے اندر موت دا سنیا آ گیا ہے. اے فیصلہ بادیاں مدن پوریا, موت دا پتہ کوئی نہیں کیڑے ویلے آ جائے, موت دا پتہ کوئی نہیں کیڑے ویلے آ جائے, کوئی پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جائے, کوئی پتہ نہیں کیڑے ویلے جگان چھڑ جائے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. ڈر جا رب کولو تے اپنے کل واسطے بھی کو فکر کر لے, پتہ نہیں کدوں ساواں دی ڈور ٹوٹ جائے, رب دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جائے گا, اللہ دے سامنے کس منہ نال پیش ہوئے گا. ڈر جا توبہ کر لے, ہن وقت دے رب کو معافی مانگ لے. اے رستے دے اندر چل دے دی موت آ گئی ہے, پیغام جلا گئے. اللہ کو اکبر. ہن رحمت دے تے عذاب دے دوویں فرشتے آ گئے نے, جہنم دے نگران تے جنت دے نگران فرشتے آ گئے نے. اللہ جنتی کہندے نے اسی لے کے جانے, جہنم دے نگران فرشتے کہندے نے اسی لے کے جانے, عذاب والے فرشتے کہندے نے اسی لے کے جانے. انہیں ساری زندگی گناہاں دے اندر گزاری ہے, 100 قاتل دا بندہ 100 قتل کرن والا بندہ ہے, تے اسی اینو جہنم ول لے کے جانے. تے رحمت دے فرشتے کہندے نے اساں لے کے جانے, کیونکہ توبہ دا ارادہ کر چکیا سی. اس بستی وال جا رہے سی, توبہ دے ارادے نال جا رہے سی, توبہ دی نیت دے نال جا رہے سی. اللہ اکبر. اللہ ہن جھگڑا ہو گیا فرشتیاں دا, تکرار ہو گئی آپس دے اندر. آسمان والے رب نے انہاں دا فیصلہ فرمایا. اللہ فرماتے نے میرے فرشتیوں انج کرو, زمین ناپ لو, زمین نو چیک کر لو, جڑے پاسے زمین زیادہ ہوئے گی اس پاسے دے فرشتے نال لے جایا جے. انہاں جڑا سفر کیتا ہے اللہ کو اکبر, اللہ نیک لوگاں دی بستی دور سی تے بریاں لوگاں دی بستی قریب سی. سفر تھوڑا طے کیتا سی, لیکن توبہ دا ارادہ لے کے نکلنا رب نو ایڈا چنگا لگے. اللہ نے زمین نو حکم دتے جڑی نیکاں دی بستی ہے ادھروں سکڑ جا, تے جڑی بریاں دی بستی ہے ادھروں دور ہو جا. اینڈ فرشتیاں زمین ناپیے تے رحمت دے فرشتے جنت دے فرشتے نو نال لے گئے نے. رب دا قرآن اعلان کر رہا ہے, قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اس واقعے تو پتہ لگ گئے رب نو توبہ کڈی چنگی لگ دیئے, رب نو توبہ کڈی پسند ہے. آج رمضان دا مہینہ ہے, اپنے گناہاں دی معافی مانگ لے اور اللہ دا ترلا ماریا کر. معافیاں دے کلمے اج پھیرے اللہ سونیا, معافیاں دے کلمے اج پھیرے اللہ سونیا, معافیاں دے کلمے اج پھیرے اللہ سونیا. گل اے پسند تینوں ڈھیرے اللہ سونیا, گل اے پسند تینوں. چنگا گایا مندا گا اخیر تیرا بندہ گا, چنگا گایا مندا گا اخیر تیرا بندہ گا. پر آندے آندے ہوگی مینوں دیرے اللہ سونیا, آندے آندے ہوگی مینوں تیرے اللہ سونیا. گل اے پسند تینوں تیرے اللہ سون. دن گن دساں میں خطاواں اللہ کیڑیاں, گن گن دساں میں خطاواں اللہ کیڑیاں. مچ گیا میرے تو گھنیرے اللہ سونیا. گن گن دساں میں اللہ جی, گن گن دساں میں خطاواں اللہ کیڑیاں. مچ گیا میرے تو گھنیرے اللہ سونیا. معافیاں دے کلمے اج پھیرے اللہ سونیا.
سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا تے میریاں خط تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے مولا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تڑا دے مقابلے کی شیر اللہ سونیا تڑا دے مقابلے کی شیر اللہ سونیا گل اے پسند تینوں تیرے اللہ سونیا معافیاں دے کلمے اج آگے آئیے اللہ دے دروازے تے آئیے اپنے گناہاں دی معافی منگی اللہ تعالی گناہاں نو معاف کرن والا اللہ دا اعلان فرمایا نبئ عبادی انی فانی نبئ عبادی انی انا الغفور الرحیم فرمایا سونیا میرے بندیاں نو کہہ دیو میں بڑا بخشن والا مہربان ہاں اللہ کو اکبر آئیے ایک واقعہ بیان کراں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے دھیان کرے آجے توجہ کرے آجے گناہ ہو جانا بڑی گل نہیں غلطی ہو جانا بڑی گل نہیں غلطی تے ڈٹ جانا گناہ تے گناہ کرنا بڑی گل ہے غلطی ہو جانا بڑی گل نہیں اپنے گناہوں تے شرمندہ رہنا چاہیدا ہے ادھر دھیان کرے اجے نبی پاک علیہ السلام نے غزوہ تبوک دیاں تیاریاں کیتیاں نے حضرت کعب بن مالک رضی اللہ تعالی کو بیان کر دینے میرے نو اللہ تعالی نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے مال بڑا عطا کیتا زندگی دے کدی دو سواریاں کٹھیاں نہیں ہوئیاں غزوہ تبوک دے موقع تے اللہ تعالی نے مینوں دو سواریاں بھی عطا کیتیاں نے اللہ کو اکبر اللہ نے کر کے رحمت کائنات نے سفر جاری کیتا ہے میں پیچھے رہ گیا میں کہ باپ دے اندر پہنچ جاواں گا روزانہ تیاری کرنا سستی ہو جاندی ہے نہیں جا سکیا واقعہ لمبا لیکن مختصر کرنا چاہنا بڑی باری تو سماعت کیتا ہے لیکن گل توبہ دی کرنا چاہنا وا دھیان کرے اجے توجہ کرے اجے نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ادھر میرے پیغمبر علیہ السلام واپس آ گئے مدینہ منورہ پہنچ گئے نا تے منافقین بھی اس جنگ دے اندر نہیں سی جا سکے انہاں جھوٹ بول بول کر کے اپنے عذر پیش کیتے نے میرے دل دماغ دے اندر بھی بڑے جناب جھوٹ آئے لیکن میں جھوٹ نہیں بولیا نبی پاک علیہ السلام نے پوچھا اے کعب تو کیوں نہیں غزوے دے اندر شریک ہویا جنگ دے اندر کیوں نہیں شریک ہویا حضرت کعب بن مالک رضی اللہ تعالی کو کہندے نے سونیا دولتاں بھی موجود سی سواری بھی موجود سی بس سستی ہو گئی ہے میرے پیغمبر فرماندے نے کعب سچ کہندا پے جا کعب چلا جا جنی دیر تک آسمان تو رب تیرا فیصلہ نہیں کر دیندا انی دیر تک اللہ کو اکبر تیرے بارے میں کوئی گل نہیں کر سکدا میرے پیغمبر السلام نے کعب دا بائی کاٹ کر دیتا ہے صحابہ نو بولن تو منع کر دیتا ہے حضرت کعب کہندے نے میں مسجد دے اندر جانا وا نبی پاک دے کول نماز پڑھنا وا کتے نبی پاک ہو سکدے میرے وال ویکھ کر کے میرے واسطے کو نرمی کر دین اللہ کو اکبر فرماندے نے جدوں میں نماز پڑھنا نبی پاک میرے وال ویندے نے تے جدوں میں نبی پاک وال وینا نبی پاک اپنا رخ موڑ لیندے نے اللہ کو اکبر اور لوگوں یہ چھوٹی جی گل نہیں محبوب بندے تو رخ موڑ لوے تے تکلیف دل ہوندی ہے اللہ کو اکبر تے نبی پاک علیہ السلام نال تے صحابہ اپنیاں جاناں تو ود کے پیار کردے سن اللہ کو اکبر حضرت کعب فرماندے نے میں بڑا تکلیف دے اندر ہاں میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے نے کوئی صحابی گل نہیں کردا کوئی رشتہ دار گل نہیں کردا اے کلیاں ہو گئے دو صحابی اور نے میرے نال جنہ تے امتحان آئے اللہ کو اکبر فرماندے نے ایک دن میں ڈاکوں وزار ہو گیا بیزار ہو گیا ابو قتادہ دی جناب باغ دی دیوار پھلانگی ہے میں اندر داخل ہویا ابو قتادہ میرے چچا دا بیٹا ہے میرا دا پیار بھی بڑے میں کہ ابو قتادہ تو میں نو دس میں اللہ تے دے رسول نال پیار کرنا کہ نہیں کرنا ایک واری بھی کہ
کیا ہے, دوسری واری بھی کیا ہے, تیسری واری بھی کیا ہے. تے ابو قتادہ کہندے نے یار میں نہیں جاندا, اللہ تے رسول بہتر جان دے رہے. کہندے نے تکلیف بڑی ہوئی ہے, جویں گیا اوویں واپس آ گیا وا. اج 40 دن گزر گئے, 40 راتاں گزر گئیاں نے روندیاں, 40 راتاں گزر گئیاں نے معافی منگدیاں, 40 راتاں گزر گئیاں نے پریشانی دے اندر. میں تواڈے کولوں سوال کرنا چاہنا وا, بندے دا بھرا رسیا ہوئے تے 40 دن گزر جان تے بندے دے دل تے بن جاندی ہے. ماپے رسے ہون 40 دن گزر جان تے بندے دے دل تے بن جاندی ہے. تے او ہستی ناراض ہوئے جڑی پوری کائنات دے امام بن کے آئے نے. او ہستی ناراض ہوئے جڑی ہستی ناراض ہو جائے تے عرشاں والا رب ناراض ہو جاندا ہے. حضرت کعب بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن انج کر کے میں مدینے دے بازار دے اندر نکلیا وا تے مینوں ایک خاتہ ہے, اوے کعب تیرے ساتھی نے تیرے تے بڑا ظلم کیتا ہے, آ جا ساڈے کول آ جا, اساں تینوں بادشاہت بھی دیواں گے, تو پڑھیا لکھیا بندے تینوں عزتاں بھی دیواں گے, تو ضائع ہون والا بندہ نہیں, ساڈے کول آ جا. تے قدر تے کعب خط پڑھدے پے نے تے نالے روندے پے نے. اللہ سونے پہلے مالکا ازمائش تے اتے ایمان تے بھی ڈاکا وجن لگے آئے, انج کر کے خط تندور دے اندر سٹے آئے, جلا دیتے تے اللہ تے کھڑے پہنے. 40 راتاں گزر گئیاں, میرے پیغمبر نے قاصد نو بھیجیا, کعب دی بیوی نو کہہ دیو کہ کعب تو الگ ہو جاوے. اللہ اکبر, تے میں قربان جاواں صحابہ دیاں جان ساریاں تو, میں قربان جاواں صحابہ دیاں وفاداریاں تو. 40 دن گزر گئے نے تے قاصد میرے پیغمبر دا حضرت کعب دے کول پہنچیا نا, تے حضرت کعب نے نہیں کہا میں ہن بیوی بھی چھڈ دیاں, نبی پاک نے بھی چھڈ دیتا. مدینے دے سارے لوگاں نے کنڈ کر دیتی, ہن گھر دے اندر بیوی ہے اونوں بھی چھڈ دیواں نا. کعب نے وفا دی امداد کر دیتی. قاصد نوں کہن لگے یار اے دسنا میں بیوی نو طلاق دینی ہے یا گھروں الگ کرنا ہے. تے صحابی کہندے نبی پاک نے پیغام بھیجیا طلاق نہیں دینی بس الگ ہونا ہے. اللہ اکبر فرماندے نے بیوی بھی دور ہو گئی ہے, بہنا برا بھی دور ہو گئے نے, سجن یار بھی دور ہو گئے نے. تے ایک دن میں فجر دی نماز پڑھدا پیا, 50 دن گزر گئے نے, 50 راتاں گزر گئیاں نے. فجر دی نماز اپنے مقام دی چھت تے پڑھی ہے تے میں ایڈا قوادار ہو گیا وا, میرے واسطے باوجود زمین کھلی ہے تنگ ہو گئی ہے, اس کے باوجود میں بڑا پریشان ہاں تے رب دے ترلے ماردا پیا وا. تے ادھر جناب ایک نبی پاک دا صحابی ایک جناب پہاڑی تے چڑھیا تے کہندا کعب مبارک ہوئے اللہ نے تیری توبہ قبول کر لی ہے. اللہ اکبر, اللہ تعالیٰ نے توبہ قبول کر لیے اور قرآن نازل کیتا وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَن لَّا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ ثُمَّ تَابَ عَلَيْهِمْ لِيَتُوبُوا ثُمَّ تَابَ عَلَيْهِمْ لِيَتُوبُوا ثُمَّ تَابَ عَلَيْهِمْ لِيَتُوبُوا إِنَّ اللَّهَ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. اللہ اکبر, اللہ حضرت کعب دی تے دیگر تو صحابہ دی توبہ قبول ہو گئی ہے اور صحابہ گرو در گرو حضرت کعب نو آ کے مبارکہ دیندے پے نے, کہا مبارک ہوئے اللہ نے تیری توبہ قبول کر لی ہے. پتہ کی چلیا بندہ رب کو گناہ دی معافی منگ دے اللہ اپنے بندے نو ضرور معاف کر دے, کیونکہ اللہ دا اعلان ہے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک
उलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। अल्लाह अपने दर ते जदों रब दे दर ते कोई बंदा झुक जांदा है, अल्लाह अपने बंदे दे गुनाहां नूं माफ भी नहीं करदा बल्कि गुनाहां नूं नेकियां दे अंदर बदल देंदा है। कदी मंगते सही रब दे दर तो आके माफी, कदी रब दे सामने अपना सर झुका दे सही। अल्लाह को अकबर। अल्लाह कुरान आवाज लगा रहा अलम यअनिल लजीना आमनु अन तख्शा कुलूबुहुम लिज़िक्रिल्लाह। क्या हाले तक वक्त नहीं आया कि असी अल्लाह को माफी मंगी अपने गुनाहां दी? क्या वक्त नहीं आया असी रब को डर जाइए? ऐ मुसलमानों, जेड़े साडे हालात बन चुके ने, सानू पूरी कौम नू इज्तमाई तौर ते रब को तौबा करनी चाहिए। जो साडे मुल्क दे अंदर हालात पैदा हो चुके ने, पूरी कौम नू इज्तमाई तौर ते रब को माफी मंगनी चाहिए। महंगाई साडे मुल्क दे अंदर, बेरोजगारी साडे मुल्क दे अंदर, कत्लो गारत साडे मुल्क दे अंदर। केड़ा काम है जेड़ा साडे मुल्क दे अंदर नहीं पिया हुंदा? 1 किलो चीनी लैण वास्ते मुसलमान दी बेटी कतारां दे अंदर खड़ी है। 10 किलो दा आटा लैण वास्ते मुसलमान दियां बेटियां धक्के लै रही ने। ओए मुसलमानों, किदों तौबा करोगे? अपने गवांढ दे अंदर वेखो, इंडिया दे अंदर देख लो की हुंदा पिया है। उदों रब को तौबा करोगे जो पाकिस्तान दी सड़कों का हाल होएगा। उदों रब को माफी मंगोगे जो रब पाकिस्तान के अंदर इस तरह के मामलात हालात पैदा कर देगा। डर जो रब को तौबा कर लो, अल्लाह को माफी मंग लो। अल्लाह को अकबर। वक्त माफी मंग लो, वक्त अल्लाह ताला दे सामने झुक जाओ, डर जाओ रब को। अल्लाह को अकबर। एक वाकई आखिरी बयान करके बात खत्म करना चाहना वा। तौबा जो बंदा तौबा कर लेंदे, जो दिल के अंदर रब दा डर पैदा हो जांदे, फिर बंदा गुनाहां दे नेड़े नहीं जांदा। एक इमाम गुजरे ने हजरत इब्राहिम अदम बिन अदम रहमतुल्लाह अलैह। तो जो करना हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलाम दे सीना पाक दे कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने व मन यामल सुअन औ यज़लिम नफ्सहु सुम्मा यस्तगफिरिल्लाह यजिदिल्लाह गफूरर रहीम। फरमाया अगर गुनाह कर बैठे हो, अपनी जाना ते जुल्म कर बैठे हो, ते आओ माफी मांग लो, अल्लाह ताला माफ करने वाला जे। हजरत इब्राहिम बिन अदम रहमतुल्लाह अलैह तशरीफ फरमाओ। एक नौजवान आया, कहंदे हजरत जी मैनू गुनाहां दी आदत पै गई है, गुनाह बड़े करना वा, गुनाह बड़े करना वा। अल्लाह अल्लाह इधर देखना, ध्यान करना। नौजवान दे दिल के अंदर फिक्र पैदा हुई है, कहंदा मौलाना गुनाह बड़े करना वा, कोई इंज दा नुस्खा दस दियो कि दिल के अंदर गुनाह दी नफरत पैदा हो जाए, अल्लाह को अपने गुनाहां दी माफी मंग लवा। अल्लाह के शेख इब्राहिम बिन अदम फरमांदे ने अच्छा 5 काम तू कर ले, अल्लाह ताला गुनाहां तो तेनू बचा लवेगा। पहला काम तेरे फरमान लगे, तू अल्लाह दी नाफरमानी उदों करनी है जिस दिन रब दा दिता होया रिज़्क नहीं खाना। अल्लाह को अकबर। ये कहंदे दर जी रब दा दिता होया रिज़्क खान तो बगैर किसे दा भी गुजारा। रब दे मनण वाले भी रब दा खांदे ने ते रब दे मुनकर भी रब दा खांदे ने। सारी कायनात नू रोजी देण वाला कौन है? सारी कायनात नू रोजी देण वाला अल्लाह। कहंदा दर जी रिज़्क ते पूरी दुनिया ते रब दे, फिर मैं किवें होर किसे दा रिज़्क खा सकना है? ही कोई नहीं किसे दा रिज़्क। अल्लाह को अकबर। शेख फरमांदे ने अगर रिज़्क ओदा खाने फिर ओदियां नाफरमानियां भी ना करया कर, फिर गुनाह भी ना करया कर। दूसरे नंबर ते फरमांदे ने अगर तू रब दी नाफरमानी करना चाहने ते रब दा इलाका छड़ दे। अल्लाह को अकबर कहन लग्या वो पूरी कायनात दा दाता ते बादशाह अर्श वाला रब है, ओदा इलाका छड़ के मैं किथे जा सकना वा? पूरी कायनात ते बादशाह अर्श वाले रब दियां ने। ते शेख फरमांदे ने फिर रिज़्क भी रब दा खाना है, ओदे इलाके दे अंदर भी रहने ते रब दियां नाफरमानियां
کر لگیا تینو شرم نہیں آندی؟ اللہ کو اکبر تے تیسرے نمبر تے فرمان لگے کہن لگے جے رب دی نافرمانی کرنا چاہنے تے اوتھے کریا کر جتھے رب ویکھدا نہ ہوے۔ اللہ کو اکبر تے نوجوان رو گیا تے رو کر کے کہندا حضرت جی مینوں کوئی جگہ دسو نا جتھے رب ویندا نہیں ہے۔ اللہ کو اکبر نوجوان اج سوچ لے اوتھے گناہ کریا کر جتھے رب دی اللہ کو اکبر نظر نہیں جاندی تے اگر رب ہر جگہ تے ویندے پھر گناہاں تو بعد آ جاؤ اپنے گناہاں دی معافی مانگ لے توبہ کر لے۔ کہنے لگا شیخ رب دی بصارت ہر جگہ تے موجود ہے اللہ تے ہر جگہ تے ویندا ہے۔ اللہ کو اکبر فرمان لگے چوتھے نمبر تے فرماندے نے ادھر میرے ول ویکھنا چوتھے نمبر تے فرماندے نے اگر رب دی نافرمانی کرنا چاہنے تے پھر جدوں ملک الموت آئے نا تے او دے کولوں تھوڑی دیر مہلت لے لینا کہ میں نے کی کر لواں اللہ کولوں اپنے گناہاں دی توبہ کر لواں۔ اس نوجوان دیاں ڈیکراں نکل گئیاں اونچی اونچی رو کر کے کہندے شیخ ملک الموت کولوں کون مہلت لے سکدے؟ ان اجل اللہ اذا جاء لا یؤخر جدوں پیغام اجل آ جاندے توبہ کرن دی بات تے دور دی بات ہے نیکی کرن دی بات تے دور دی بات ہے ایک سیکنڈ دی بھی مہلت نہیں ملدی۔ اللہ کو اکبر پھر ویڑا نہیں لبدا اج وقت نے اللہ نے تینوں وقت عطا کیتا توبہ کر لے رب کول معافیاں منگ لے۔ اللہ کو اکبر ٹر جانے جان چھڈ جانے تے پتہ نہیں کیڑے ویلے اس جگہ تو ٹر جانے تے لوکاں پھر کہنا ایک مسافر تا کچھ دیر ٹھہرایا گا اپنی منزل کو پھر وہ روانہ ہوا۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرایا گا اپنی منزل کو پھر وہ روانہ ہوا۔ بات کل کی گا محسوس ہوتا گیوں بات کل کی محسوس ہوتا گیوں ان کو گزرے ہوئے ایک زمانہ ہوا۔ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا گا اپنی منزل کو پھر وہ روانہ ہوا۔ جو رونق کی صورت میں گزرا جگہ انہی رستوں پہ اس کا جنازہ چلا۔ میرے شیخ قاری عبدالحفیظ فیصل آبادی جتھے جاندے ہزاراں دے مجمعاں نو خطاب کرن والے ہزاراں لوگاں نو کتاب و سنت سنان والے جتھے ساری زندگی قرآن و حدیث دا پیغام سنایا آج 5 بجے انہاں گلیاں جندروں انہاں دا جنازہ اٹھنا جے۔ اللہ کو اکبر جو رونق کی صورت میں گزرا جگہ انہی گلیوں میں ان کا جنازہ چلا۔ بحر و بریا بحر و بحر بحر و بر سب بول اٹھے در و دیوار سب بول اٹھے۔ بحر و بحر سب بول اٹھے دیر در و دیوار سب بول اٹھے۔ جب کندھوں پہ چڑھ کے روانہ ہوا ایک مسافر تا کچھ دیر ٹھہرا جگہ اپنی منزل کو پھر وہ روانہ ہوا۔ بلایا پروردگار نے اور وہ چل دیا بلایا پروردگار نے اور وہ چل دیا۔ موت کا تو بس ایک بہانہ ہوا
ایک مسافر تا کچھ دیر ٹگرایا گا، یہ آخر منزل کو اپنی روانہ ہوا، بات کل کی محسوس ہوتا گیوں کہ ان کو گزرے ہوئے ایک زمانہ ہوا۔ شیخ فرماندے نے اگر تے ملک الموت کو مولت لے سکنے تے پھر گناہ کر لیا کر۔ اللہ کو اکبر۔ تے پنجویں بات فرمان لگے جدوں قیامت دا دن آئے گا فرشتے تینوں پکڑ کر کے گھسیٹ کر کے جہنم ود لے کے جان گے، یا فرشتیاں دے گے آکڑ کر سکیں گا، یا فرشتیاں دے گے انکاری کر سکیں گا۔ تے رو کر کے کہندا ہے شیخ تواڈیاں پنجے گلاں میری سمجھ دے اندر آ گئیاں نے، اج تو بعد میں سچی توبہ کرنا وا تے کدی اللہ دی نافرمانی نہیں کراں گا، اللہ دی نافرمانی تے بغاوت نہیں کراں گا۔ آج جوانا وقت ہے اللہ کو معافیاں مانگ لے۔ اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ فرمایا سونیا میرے بندیاں نو اعلان کر دیو اگر اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے ہو، گناہ کر بیٹھے ہو، آؤ میرے کولو معافی منگ لو، میری رحمت تو نا امید نہیں ہونا۔ اللہ تعالیٰ سانو اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔